سبحان الذي أسرى بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير. صدق الله العظيم وبلغنا رسوله النبي الأمين ببركة إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا ونبينا ومولانا محمد وبارك. الصلاة والسلام عليك سيدي يا رسول الله. الصلاة والسلام عليك سيدي يا حبيب الله. ذی قدر و احترام میرے مسلک دے مقتدر اصحاب ہمت مستند علماء اہل سنت سامعین و حاضرین، مورخہ 7 اپریل 2019 تساں بھائیاں دے اس گاؤں لام شریف دے اندر بندہ ناچیز و خاکسار سونے مدینے والے دی محفل پاک وچ حاضر خدمت ہے. اللہ تعالی سب دا آنا بہنا دعا کرو قبول و منظور فرمائے. ذرا محبت سے سبحان اللہ بولتے. آپ حضرات جس محبت اور پیار دے نال تشریف فرماؤ، اللہ کریم تواڈی اس محبت اور پیار نو مزید برکتہ نصیب فرمائے. تسی جتنے پیار نال بیٹھو گے میں انشاءاللہ کوشش کراں گا اتنے ہی پیار نال توانوں چند معروضات عرض کراں. میں کن تے ہاتھ رکھ کے تے تقریر پڑھنا عادی نہیں ہوں بھئی تسی چپ کر کے بیٹھے رہو تے میں پڑھ کے ٹر جاواں. بالکل میرے کول تقریر پڑھن نہیں جاؤندی. جتھے بھی جاواں نا میں تقریر کرن ہی جاندا ہونا. اج بھی پڑھن نہ آیا کرن آیا. جیندہ بندہ بولدا جے تے موئے بالکل کدے نہ بولے. تے میں آج قبرستان میں تقریر کرن نہ آیا، سرکار نے جینیاں جاگنیاں نوکراں میں خطاب کرن آیا. جنہ بندیاں نو اس گل دا یقین ہے کہ زبان نبی پاک دے صدقے ملی ہے تے سونے دے ذکر وستی ملی ہے، اور میرے جوڑے ہتھاں دی لاج رکھے تے ایک واری ذرا سبحان اللہ محبت دلا. مہربانی. قرآن پاک دا جڑا جملہ میں خطبے چ پڑھیا ہے نا، ترجمہ سارے غور نال سنو. پاک او ذات اسرا بعبدی، جس نے اپنے بندے نو سیر کروائی، من المسجد الحرام، مسجد حرام چوں مسجد اقصا تک، ایسی مسجد اقصا الذی بارکنا حولا، جس دے ارد گرد اساں برکتہ رکھیاں، لنریہ من آیاتنا، سیر اس واسطے کرائی تاکہ اپنی نشانیاں وچوں چند نشانیاں سونے نو وکھائیاں جاون. انہو هو السمیع البصیر، بے شک اللہ سنن والا بھی ہے بہت زیادہ اور دیکھن والا بھی ہے. ساری کائنات دیاں مسجداں دے اندر برکتاں تے مسجد اقصا دے ارد گرد برکتاں ایک علیحدہ عنوان ہے. میں اس ول نہ جانا چاہنا، صرف تسی توجہ نال میرے جملے سماعت فرماؤ. میرے بھائیوں اور میرے دوستو، اسلام نے اندر کچھ راتاں ایسیاں جڑیاں یادگارن. میں غور کیتا تے اے پتہ لگا بھئی او راتاں بھی بلا فصلن
جنہ مہینیاں وچ آئیاں او مہینے بھی بلا فصلن سب تو پہلے شب معراج ہے اس تو بعد شب برات ہے اس تو بعد شب قدر ہے شب معراج رجب دے اندر ہے شب برات شعبان دے اندر ہے شب قدر رمضان دے اندر ہے پہلا مہینہ رجب ہے اس تو بعد شعبان ہے اس تو بعد رمضان ہے راتاں بھی بلا فصلن مہینے بھی بلا فصلن چند موتی دینے موتی سواد آسی انشاءاللہ العزیز اگر توجہ رکھ سوتے میرے بھائیوں اور میرے دوستو اللہ تعالیٰ نے لیلۃ القدر دی فضیلت قرآن پاک دے اندر بیان کر دیا آکھے ہے خیر من الف شہر 1000 مہینے تمہیں افضل ہے کیوں افضل ہے وجہ بھی دسیے انا انزلناہ فی لیلۃ القدر افضل اس واسطے ہے کہ اساں اس وچ قرآن نازل کیتا ہے ہن ذرا میری گل ایتھو پا کے کڈنی نہیں ایتھے لکھنی ہے وڈ وڈے ریاحن پہلے تولو تے پھر بولو ایویں گل سٹ نہیں دینی او رات جس وچ قرآن نازل ہویا ہے او رات 1000 مہینیاں تو ہو گئی افضل تے جس رات وچ قرآن نازل کرن والا اس نال ملے ہے جس تے قرآن نازل ہویا ہے اگر قرآن جس وچ نازل ہویا ہے اس رات دی شان اچھی ہے تے اس رات دی شان کتنی اچھی ہوئے گی جس وچ قرآن والے نے اپنے محبوب نال ملاقات عطا کی تھی گل سمجھ آ رہی ہے یا نہیں معراج نہ ہے ملاقات دا گنگیاں بندے نے چھٹی ہے جڑے زبان والے نے میرے نال بولن معراج نہ ہے ملاقات اچھی ایک باری پھر بولو معراج نہ ہے تھوڑا جہا زور لا کے بولو معراج نہ ہے ملاقات دا کس دی ملاقات ساجد دی مسجود نال عابد دی معبود نال خالق دی مخلوق نال رازق دی مرزوق نال مالک دی مملوک نال خدا دی بندے نال اللہ دی اپنے نبی نال معراج نہ ہے ملاقات دا تے ملاقات کیویں او بے صورت ہے تے اے صورت والا تکو نا میں توانو ملا تواڈا چہرہ نہ تکاں تسی میرا چہرہ نہ تکو تے پھر کو ملاقات بڑھنی ہے او ملاقات تاں ہی بڑھنی ہے نا میں تساں کی تکاں تے تسی مینوں تکو او بے صورت ہے اللہ جسم تمہیں پا کے اللہ شکل تمہیں پا کے اللہ صورت تمہیں پا کے او بے صورت ہے تے اے صورت والا ہے ملاقات کیوں ہے او بے صورت ہے اے صورت والا ہے ملاقات ثابت نہیں ہوندی لہذا گلاں دو ہی بچ دیاں صورتاں دو ہی بچنیاں کہ جدوں اے صورت والے نے او ادنا دی کنڈی کھڑکائی تے بوا کھول کے اگے گیا نا تے پھر اے بھی بے صورت ہو گیا او پہلے بے صورت ہے تے اے ہون بے صورت ہے اگر اے صورت من لئی جائے نا پھر بھی ملاقات ثابت نہیں ہوندی کیونکہ کس نے کس کو دیکھا او بھی بے صورت اے بھی بے صورت لہذا ملاقات ثابت نہیں ہوئی لہذا ہون صورت ایک کوئی بچ دیئے میرے لاہم پنڈی گھیپ دے غجور بھائیو کہ جدوں اس نے او ادنا دا پردہ کراس کیتا نا تے او جڑا بے صورت ہے نا او بھی صورت وچ آ گیا نہیں آیا مزہ یارا ایک باری پھر بولو سبحان اللہ جدوں اس نے او ادنا دا پردہ کراس کیتا نا تے او جڑا بے صورت ہے نا سونا اللہ او بھی صورت وچ آ گیا تے پھر ملاقات تاں ہوئی تے اگر کوئی بندہ آکھے کہ اگر اللہ صورت وچ آ گیا ہے تے او کیڑی صورت سی اس دا حوالہ میں حدیث پاک چو دیاں گا سرکار فرماندے ما کان للہ ان یتجسد ولو یتجسد تجسد فی صورت محمد اے میرے محبوب میرے لیے صورت زیب نہیں میرے لیے شکل زیب نہیں میں صورت سے پاک ہوں شکل سے پاک ہوں جسم سے پاک ہوں اگر میں صورت میں آتا نا تے تیرے نال مینوں ایڈا ڈونگا پیار ہے مینوں پھر کوئی سے اور دی صورت بڑھان دی لوڑ نہیں سی پھر میں صورت محمد میں آتا لہذا محمد نے محمد کو دیکھا اسے معراج کہتے ہیں محمد کی محمد سے ملاقات اسے معراج کہتے ہیں اور تاجدار بریلی کشت عشق مصطفیٰ امام احمد رضا نے تے پھر اور مسئلہ حل کر چھوڑیا آپ فرمانے نے وہی ہے اول وہی ہے آخر وہی ہے ظاہر وہی ہے باطن اسی کے جلوے اسی سے ملنے اسی سے اس کی طرف گئے تھے
تے تھوڑی بہت سر بھی میں لا لیتا ہونا، ایڈا بے سرا بھی نہ. ہاں میں ایک گل آہنا ہونا ادھر تکو، میں آہنا سنی ہونا ہی ہو ہے جس نی نبیاں نال بھی سر ہوئے تے ولیاں نال بھی سر ہوئے. سنی ہوئی ہونا ہے جس نی صحابہ نال بھی سر ہوئے تے آل بیت نال بھی سر ہوئے. سنی ایک چاولا نی پلیٹ نی خاطر انہاں نی محفل وچ نہیں جانا جڑے حسین نہ لے کے صدیق نو گال کڈن. نہیں ہو نہیں، سنی حسین کا بھی نوکر ہے، ابو بکر کا بھی نوکر ہے. علماء بیٹھے، میں ہاتھ چم کے ایک فکرہ دین جا رہے ہیں، اللہ کرے تسی میرا فکرہ حضم کر سکو. امام محمد باقر، امام جعفر صادق دے والد، امام زین العابدین دے بیٹے، آپ کلے بیٹھے سن. ایک بندہ نیڑے ہویا، آہنا ہے سونے ہو کلے بیٹھے ہیں، تریا بندہ کوئی نہیں، میں گل پوچھاں. آپ نے فرمایا پوچھ کے پوچھنا چاہنا ہے. آہنا ہے سنے ہیں ابو بکر تے عمر تو اڈا کوئی حق کھا کے ٹر گئے. باغ فدق کی طرف اشارہ. سنے ہیں وڈے تو اڈا کوئی حق کھا کے ٹر گئے. آپ دے چہرے تے غصے دے آثار آئے. آپ نے فرمایا پاگل ہو گئے ہیں، ما منع علی حقنا، اساڈا حق کسے بھی کوئی نہیں کھادا. بندہ بڑا سیانا سی، نیڑے ہو کے آہنا ہے پھر کی آہ دے ہو انہاں دوہاں نال پیار کرنا چاہیے یا نہیں کرنا چاہیے؟ آئے ہائے چور چوری کرے ہاتھ کٹو، خطیب حوالہ غلط دے وے زبان کٹو. 0301 50 58 258 میرا موبائل نمبر ہے. جھوٹے بندے نمبر نہیں دیں دے. سبحان اللہ اچھی بولو. میری تقریر ریکارڈتے ہوئے آپ نے فرمایا اوے تولاہما ما نقص علی عنقی، جا ان دونوں سے پیار کر. اگر ان دونوں کے پیار کی وجہ سے قیامت والے دن تجھے کوئی چٹی دینی آئی، علی کا بیٹا یہاں بھی ذمہ دار ہے، آگے بھی ذمہ دار ہے. جنہوں ابو بکر و عمر دا نا چنگا نہ لگے وہ مہربانی کرن اس محفل چ جا سکدن، اجازت ہے. اگر بہنا چاندن تے انگلیاں کان وچ پا کے تے دبا کے بمن، کیونکہ جو روشنی کے امی ٹھہرے ہم ان ستاروں کو مانتے ہیں. ہماری منزل خزاں نہیں بابا، ہم بہاروں کو مانتے ہیں. ہمارے دامن پنجتن کی عنایتوں سے بھرے ہیں. ہم سنی ہیں جو نبی کے سارے یاروں کو مانتے ہیں. اچھا بولن نال نہ ٹھڈا چ وٹ پینا نے نہ سرے درد ہونا نے. میں اللہ نی قسم چاہ کے آنا کئی واری میں اچھا بولیا مینوں ککھ نہیں ہویا تے تانوں بھی میں گارنٹی دینا کچھ نہیں ہوندا. سارے گج کے سبحان اللہ بولو. مینوں اپنے نبی پاک تو علاوہ دو نبی ایسے قرآن چ ملن جنہاں نو اللہ نے زمین تو آسمان دی طرف اٹھایا ہے. اچھی بولو کتنے نبی؟ دو. میرے نبی تو علاوہ ایک دا نام ہے حضرت عیسیٰ تے دوے دا نام ہے حضرت ادریس. میں دوہاں دیاں قرآن چوں آیتاں پڑھ کے ثابت کرانگا. ہن ذرا قرآن سنو تے ذرا جینے ایک واری میرا کلیجہ ٹھر جائے تے آکھو سبحان اللہ. میرے بھائیوں میرے دوستو، حضرت عیسیٰ دے بارے چ میرے اللہ کریم فرما دینی اذ قال اللہ یا عیسیٰ انی متوفیکا ورافعک الی ومطہروکا. از بمانا اذکر رے مانا ایویں سونیا یاد کرنا. یاد انہوں کروایا جاندہ ہے جڑا موقع تے موجود ہوئے. میں تقریر کر کے پنڈی چلا جاواں، 2 دنوں تو بعد 2 بندے کدرے کھل کے تے گلاں کرنے آ اے آکھن کے فلاں مولوی صاحب نے رات دے چائم جڑا اے واقعہ بیان فرمایا. تریا سنن والا چاہے اکلوں پیدلی کیوں نہ ہوئے انہوں پتہ چل جائے گا کہ اے دوئے بندے واقع دے اندر موجود سن، اے دوئے بندے مسجد دے اندر موجود سن، اے دوئے بندے تقریر دے اندر موجود سن. تاں ایک دوئے نو یاد کرا رہے نے. میرے بھائیوں میرے دوستو، قرآن دا اے عزت دا ہے کہ کہن والا خدا سی تے سنن والا عیسیٰ سی تے ویکھن والا مدینے والا مصطفیٰ سی. اذ قال اللہ یا عیسیٰ، اے عیسیٰ انی متوفیکا،
اسی تینوں عمر دی تکمیل تے پہنچان والے ہیں ورافعک الیہ اور تینوں اپنی طرف بلند کرن والے ہیں اللہ فرماندا ہے حضرت عیسیٰ نو اساں بلند فرمایا ہے میں حدیث پاک چوں ویکھیا نا کہ اللہ دے نبی حضرت عیسیٰ کتنی بلندی پا گئے میں ویکھیا تے مینوں مل گیا آپ زمین تو اٹھے پہلے آسمان تے پہنچے پہلے آسمان تو چلے تے دوئے آسمان تو چلے تے تریے تو چلے تے چوتھے تے جا کے تے رک گئے ہن اے جملہ ایتھوں پا کے کجنا نہیں ایتھے لکھنا ہے علماء کہندے نے زمین تو لے کے تے سدرۃ المنتہا تک 80,000 عالم نے حضرت عیسیٰ نے 50,000 عالم عبور نہیں فرمایا آپ نے 10,000 عالم عبور نہیں فرمایا آپ نے 5,000 حتیٰ کہ 1,500 بھی عبور نہیں فرمایا آپ نے گنے چنے 4 عالم عبور فرمائے زمین تو پہلے تو دوئے تو تریا چوتھے تے بریکاں لگ گئیاں تے اللہ فرماندا ورافعوں کا اساں بلندی عطا فرمائی اساں کیا عطا فرمایا ہن حضرت ادریس دی گل سناواں فرمایا وذکر فی الکتاب ادریس انہو کان صدیقا نبیا ورفعناہ مکانا علیا جنہاں نو قرآن مزہ دے وے بول دے جاؤ تے جنہاں نو قرآن چنگا نہ لگے عبداللہ مدر وارسی انہاں بد نصیباں کو نو داد نہیں منگدا مقدر والے بولو فرمایا کتاب دے اندر میرے نبی ادریس دا سونیاں ذکر کر جنہوں اساں سچا نبی بنایا ہے ورفعنا اور اساں بلندی عطا فرمائیے مکانا علیا بلند مقام دی طرف میں پھر حدیث پاک وچ کھول کے ویکھیا کہ حضرت ادریس نو کتنیاں بلندیاں ملیاں آپ زمین تو چلے پہلے آسمان تے پہلے تو چلے دوئے آسمان تے دوئے تو چلے تریے آسمان تے تریے تو چلے تے چوتھے تے پنجویں تو چھویں تو بعد نہیں گئے چھویں تے جا کے تے رک گئے اللہ نے فرمایا اساں بلندی عطا فرمائیے حضرت ادریس نے ہزاراں دی تعداد دے اندر نہیں سینکڑیاں دی تعداد دے اندر نہیں بلکہ گنے چنے 6 عالم طے کر کیتے نے اللہ نے قرآن دے اندر اپنے نبی دی بلندی دا ذکر فرمایا ہے حضرت عیسیٰ چوتھے تے اللہ فرماندہ ہے بلند کیتا ہے حضرت ادریس 6ویں تے اللہ فرماندہ ہے میں بلند فرمایا ہے آؤ ہن توانوں میں مدینے والے نبی دی گل سناواں میرے نبی ام ہانی دے گھر چو چلے بیت المقدس آئے بیت المقدس چو آپ دا براق چلے آؤ پہلے آسمان تو چلے آ دوئے آسمان تے دوئے تو تریے تو چوتھے تو پنجویں تو چھویں تو ستویں تو 80,000 عالم عبور کر کے سدرۃ المنتہا تے اوے 80,000 جہان تھلے نے مدینے والا نبی اتے چلا گیا ہے اور عالم جبروت کراس سے عالم ہاہوت کراس سے عالم عظمت و جلال کراس کر کے انگنتے بے حساب عالم عبور کر کے فاطمہ دا بابا او ادنا دے دروازے دے اگے جا کے تے کھل گیا تے کنڈی کھڑکائی اللہ نے مدینے والے نبی دا قرآن دے اندر رفت دے نال ذکر نہیں فرمایا سبحان اللذی اسرا آئے ایک باری ذرا جیندے ہیں سبحان اللہ بول سبحان اللذی اسرا بعبدی پاک او ذات جنہیں سیر کروائی میں اعلام دے بھائیو پوچھنا چاہنا ہوں اگر مدینے والے دی سیر وے
تے مدینے والے دی رفعت دا کے عالم ہوئے گا میں تائیں کہنا وا ادھر ہزاروں نبی و مرسل ادھر وہ تنہا کھڑے ہوئے ہیں ادھر ہزاروں نبی و مرسل ادھر وہ تنہا کھڑے ہوئے ہیں میرے آقا تو اپنے رتبے میں سب سے آگے بڑھے ہوئے ہیں میرے آقا تو اپنے رتبے میں سب سے آگے بڑھے ہوئے ہیں مل کے بولو میرے آقا تو اپنے رتبے میں سب سے آگے بڑے ہوئے ہیں تائیں بولے میاں محمد آپ فرماندے نے موسیٰ خضر نقیب انہاں دے تے اگے بھجن راہی او سلطان محمد والی تے مرسل ہور سپاہی میرے تے تواڈے نبی نے بڑے سفر کیتے سرکار دا ہر سفر ہی سونا سفر گونگے بندیاں نو چھٹی ہے زبان والے سبحان اللہ اچھی میرے نبی دا ہر سفر ہی کیوے سونا سفر اچھی بولو ہر سفر ہی کیوے سونا سفر کدے سونے نہ دل آیا نا تے مکے تو چلے تے غار حرا پہنچ گئے کدے سونے نہ دل آیا نا مکے تو چلے تے تبلیغ واسطی طائف پہنچ گئے کدے سونے نہ دل آیا نا ابو بکر نو آکھیا ذرا اور آنا میں تیرے کندیاں تے بہنا ہے تے چڑھ کے تے سور دی غار دے سامنے پہنچ گئے کدے سونے نہ دل آیا نا تے مدینے تو بدر پہنچ گئے کدے دل آیا نا مدینے تو احد تے کدے دل آیا نا مدینے تو خندق کدے دل آیا مکے تو یرموک کدے دل آیا تے مدینے تو غزوہ بنی مستلق میرے نبی دا ہر سفر ہی سونا ہے ہر سفر ہی یادگار ہے ہر سفر ہی خوبصورت ہے لیکن دو سفر میرے نبی نے ایسے کیتے ہیں جڑے قیامت تک ہمیشہ یاد رکھے جان گے ایک او سفر ہے جڑا قدم تو حدوث دی طرف ایک او سفر ہے جڑا حدوث تو قدم دی طرف ایک گل علماء دیئے میں سوکھی گل کرا ایک وہ سفر ہے جو خالق سے مخلوق کی طرف ایک وہ سفر ہے جو مخلوق سے خالق کی طرف خالق سے مخلوق تک کے سفر کو میلاد کہتے ہیں مخلوق سے خالق تک کے سفر کو معراج کہتے ہیں آواز رہو اللہ تعالیٰ تمہانو رنگ لائے ایک وہ سفر ہے جو خالق سے مخلوق کی طرف یہ میلاد ہے اور مخلوق سے پھر خالق کی طرف یہ معراج ہے ہن تانوں تھوڑا جہا نا سوکھا کر کے سمجھاواں تسی جٹ بندے بیٹھے ہو ایک او سفر ہے جس وچ سونے نوری چولا چا لایا ہے تے بشری پا کے تے مخلوق وچ آ گیا ہے اے ہے میلاد تے جس وچ پھر بشری لا کے نوری پا لیا اے ہے معراج مزہ آیا یا نہیں آیا سرکار فرمانے توجہ رکھو سرکار فرمانے کہ میں بیت المقدس کے سامنے آیا نا تے اندر گیا تے لکھاں دی تعداد وچ نبی میرا انتظار پہ کر دین تے میں جبریل نو آکھیا سونےاں اے کیوں بیٹھے نے تے جبریل آکھدا سونےاں دولہا جدوں آندا پیا ہوے تے بارات پہلے آ جاندی ہے ہائے ہائے سونے آئے تیری برات آئی ہے 1,24,000 کم و بیش نبی میرے انتظار کر دینے پہ حضور فرمانے آزان نماز دا ٹائم ہویا تے ایک بلند تیلے تے جبریل انگلیاں کنہ چھپا کے کھڑا ہو گیا آہدہ اللہ اکبر اشہدو اللہ الہ الا اللہ تے پہنچیا نا تے میرے دل وچ خیال آیا شاید آج آدم دا نام لیا جائے شاید ابراہیم دا نام لیا جائے شاید عیسیٰ دا نام لیا جائے شاید موسیٰ کلیم دا لیا جائے شاید نوح نجی اللہ دا لیا جائے لیکن تھوڑی دیر بعد جبریل دی زبان کھلی تے جبریل آہدہ ہے اشہدو ان محمد الرسول اللہ پھر میرے دل وچ خیال آیا شاید اذان وچ تے نہ آیا میرا امامت دے مسلح تے شاید آدم آ جائے صفی اللہ جیوے موسیٰ آ جائے کلیم اللہ جیوے ابراہیم آ جائے خلیل اللہ جیوے
नू आ जाए, नजीयुल्लाह जेवे, ईसा आ जाए, रूहुल्लाह जेवे, लेकिन हौली हौली जिबरील मेरे नेड़े आए, उंगली तू नप के मुसल्ले ते खड़ा करके आखदे ने सोहणिया तेरे जिहा मोती ते लाल खलते होवे ते कौन अगे आ सकदा है। इत्थे एक जुमला मेरे कोलू लवो, अल्लाह करे मेरा जुमला हजम होवे, अगर उल्टी ना आवे ते फिक्रा दें। ओ अल्लाह के हुक्म से जिस नबी को जिबरील मुसल्ला इमामत पे खड़ा कर दे उसे कोई नबी पीछे नहीं कर सकता। लाखों सहाबा के सामने हुजूर जिस सहाबी को इमामत के मुसल्ले पे खड़ा कर दे उस अबू बकर को भी कोई पीछे नहीं कर सकता। मैं अली दी शान जानना, लेकिन अली होए जिस बेटी लईए ते सिद्दीक होवे जिस धी दित्ती, ते जेड़ा धियां लैण वाला होवे ना वो होंदा है दमाद, ते जेड़ा धियां देण वाला होवे ना वो होंदा है सोहरा। दमाद पुत्रां दी जात होंदा है, सोहरा प्योआं दी जात होंदा। सुभान अल्लाह जी, एक बारी जरा फिर सुभान अल्लाह बोल। आबाद रहो मेरे भाइयों और मेरे दोस्तों। सरकार फरमाने कि जो ही मैं नमाज पढ़ा लई ना हाय ते फिर जिबरील अमीन ने सारे नबियां नु खड़ा, सारे नबियां नु इकट्ठा कीता। ये मेरा एक अपना अंदाज है, क्योंकि फ़कत अंदाज से बदल जाती है बात, वरना दुनिया में कोई बात नई बात नहीं, बस ये मेरा अंदाज है। हुजूर फरमाने कि जो ही मैं नमाज पढ़ा के फारिग हो गया ना ते जिबरील ने सारे नबियां नु इकट्ठा करके ते माइक नब के आख्या अंबियाए किराम दी जमात अब मेराजुन नबी कॉन्फ्रेंस शुरू होने लगी। आज सदारत कर रहे हैं तुहाडी मस्जिद दे खतीब साहब, तुहाडी मस्जिद दे इमाम साहब। सरकार फरमाने उस वक्त जेड़ी कॉन्फ्रेंस हुई उसकी सदारत मैं मुहम्मद ने की थी। मैं बैतुल मकदस के मिंबर ते बह गया, 1,24,000 कमो बेश नबी मेरे सामने सी ते जिबरील अमीन माइक लैके खड़े हो गए ते सारे नबियां नूं आखदे नबियो तुसी जानदे हो अज दा ये जेड़ा जलसा है ये क्यों रखिया गया है। ये तां रखिया गया है असां मदीने वाले नबी नूं मुबारक देण आया कि जेड़ा अज मेराज ते जा रहा है, अपने रब नाल मुलाकात करन जा रहा है, ते हुण तुहाडे सामने अपने ख्यालात दा इजहार करन वास्ते तशरीफ लांदे न हजरत आदम अलैहिस्सलाम। हजरत आदम आए और उन्होंने अल्लाह दी हम्दो सना की थी। अल्लाह दी हम्दो सना तो बाद हजरत आदम ने अपना तारुफ करवाया और मैनू मेराज दी मुबारक अता फरमाई। सरकार फरमाते ने जिबरील अमीन फिर आए, आके कहते ने हुण तुहाडे सामने तशरीफ लैके आन लगे न हजरत नूह अलैहिस्सलाम। हजरत नूह ने अल्लाह दी हम्दो सना तो बाद अपना तारुफ करवाया और मैनू मेराज दी मुबारक दिती। फिर थोड़ी देर बाद इब्राहिम खलील आए, उन्होंने भी अल्लाह दी हम्दो सना तो बाद मैनू मेराज दी मुबारक दिती। थोड़ी देर बाद जिबरील अमीन अर्ज कर देने या माशरल अंबिया वल मुरसलीन, ए नबियां दी मुबारक जमात हुण तुहाडे सामने मैं दावत देन जा रहा एक ऐसी हस्ती नूं जड़ा आपू भी नबी है, जिदा वालिद भी नबी है और एडा सोना है जिदे चेहरे दी झाल नहीं झल्ली जाती। नामे नामी इसमें गिरामी हजरत यूसुफ अलैहिस्सलाम है। सरकार फरमाने ने हजरत यूसुफ आए और अल्लाह दी हम्दो सना तो बाद अपना तारुफ करवाया और मैनू मेराज दी मुबारक दी ते मैं हजरत यूसुफ नू सिर दियां वालां तू पैर ने नाखना तक मुहब्बत दे नाल वेखिया, नूर दियां किरणां छम छम पियां निकलन। मैं क्या मैनू मेराज दियां मुबारकां देण वाले आओ, तेनू तेरे हुस्न दी मुबारक हो, मैनू मेराज दियां मुबारकां देण वाले आओ, तेनू तेरे हुस्न दी मुबारक होवे। हजरत यूसुफ दियां पलकां ते हंजुआं दा सैलाब आ गया, रो के कहंदे ने सोहणिया मैनू हुस्न दियां मुबारकां देण वाले आओ। मैं मनना वा मेरा हुस्न ज्यादा है, पर एक गल सुन ले मदीने दे ताजदार के बेशक हुस्न ज्यादा मेरा ए कुल जहाना लो पर ज्यादा नहीं, एक कीमत मेरी ए तेरियां जुल्फां सोनिया मन
نمونیا میں مننا وا کہ میں حسن و جمال دا پہ کراں لیکن اللہ نے میرے حسن دیاں قسماں نہیں چاہیاں تے تو اکھاں چ کجل پا کے بہ جائیں تے اللہ فرماندا ہے ما زاغ البصر وما طغى تے دنداں تے مسواک لا کے تے بہ جائیں تے رب کہندا یاسین والقرآن الحکیم انک لمن المرسلین علی صراط مستقیم تے جدو مدثر دی چادر کنیاں دے لے کے دے بہ جائیں اللہ فرماتا ہے یا ایوہ المزمل قم اللیل الا قلیلا کدے تیریاں تلیاں دیاں قسماں کدے تیریاں گلیاں دیاں قسماں کدے تیریاں تلیاں دیاں قسماں کدے تیریاں گلیاں دیاں قسماں میرے بھائیو حضور فرماندے نے کہ جدو سارے نبیاں نے تعارف کروا لیا ثم عرج بی الی السماء ہولی ہولی میرا براق آسمان دی طرف بلند ہونا شروع ہو گیا ام ہانی نے گھر تو چلے سن تے دائیں بائیں اگے پچھے فرشتے پہ درود پڑھن والے تے ہن فرشتیاں دے نال سارے نبی بھی کھڑے ہوں گے تے سارے کہہ کے پہ کہندے نے کہ باب لمے با دے بہاری چلی سرور انبیاء کی سواری چلی آواز نال آواز ملا کے بولو باب لمے با دے بہاری چلی سرور انبیاء کی سواری چلی مل کے بولو باب لمے با دے بہاری چلی سرور انبیاء کی سواری چلی میرے بھائیو اسلام آباد اور پنڈی دا میں رہن والا میں تکنا ماں کہ بڑے ملکاں دے وزیر اعظم تے صدر ساڑے ملک آندن ساڑے ملک دا وزیر اعظم ساڑے ملک دا صدر ایئرپورٹ تے انہاں دے استقبال وستی جاندہ ہے تے بڑا بڑا پینا فلکساں تے بڑے بڑے فوٹو میں انہاں دے پولا نال لٹکے ویکھن لمبے لمبے دندن کالا جہا رنگے موٹے موٹے ہونٹن میں کہ شکل تے ہے کوئی نہیں لمبے لمبے دنداں والا وزیر اعظم بھی جا رہے ہیں صدر بھی جا رہے ہیں کہندے نے لمبے دند نہ ویکھو بلکہ اے ویکھو ساڈا مہمان بن کے آیا ہے اوے میرے بھائیو اج او آ رہا ہے جیڑا دنیا کائنات دے حسن دا بادشاہ ہے ایک ملک دا نہیں دو دا نہیں اللہ دی عطا نال ساری دنیا دا بادشاہ آ رہا ہے میرے ملک دے اندر کوئی وزیر اعظم آوے کوئی بادشاہ آوے ریڈ کارپٹ بچھائے جاندے ہیں اکی اکی توپاں دی سلامی دیتی جاندی ہے وزیر اعظم انہاں دے استقبال وستی جاندہ ہے بلکہ صدر اپوں گڈی چلا کے تے لے آندہ ہے ساڑا مہمان ہے بڑی دوروں آیا ہے میرے بھائیو اج اللہ دا مہمان آ رہے ہے تے اللہ نے کے انتظام فرمایا شاعر کہندہ ہے اترے رہیں مت فرش تے چھڑکتے چلے جس کی خوشبو سے رستے مہکتے چلے مل کے بولو جس کی خوشبو سے رستے مہکتے چلے تائیں بولے مولانا ظفر علی خان آپ فرمانے نے ماہو انجم نے ماہو انجم نے سرے راہ بچھا دی آنکھیں کیونکہ ہے ناقہ اسرا کا سفر آج کی رات ماہو انجم نے بچھا دی سرے راہ آنکھیں کیونکہ ہے ناقہ اسرا کا سفر آج کی رات مولانا ظفر علی خان نے قلم اٹھائی تے قلم اٹھان دا حق ادا فرمایا آپ کہنے نے چھپ کے بیٹھا ہے آئے ہائے ہائے سرکار نے جڑا معراج ہویا نا اے 27ویں راتی کیڑی راتی ہویا ہے تھوڑا جا اونچی بولو ایک باری پھر بولو آئے ہائے تے جدوں اے جڑا چند ہے نا اے 5 تو بعد غائب ہو جاتا ہے 26 تو بعد بالکل نظر نہیں آتا 27ویں والے رات کو تو نظر بالکل ہی نہیں آتا
مولانا ظفر علی خان فرماندے نا اصل وچ گل اے وے چن تاں چھپ گیا کہ اج چناں دا چن گیا ہائے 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 ایک باری ذرا جینے سبحان اللہ بول آپ فرماندے نے چھپ کے بیٹھا ہے چھپ کے بیٹھا ہے وہ کسی گوشے میں کیونکہ تابے نظارہ نہیں رکھتا کمر آج کی رات چھپ کے بیٹھا ہے وہ کسی گوشے میں کیونکہ تابے نظارہ نہیں رکھتا کمر آج کی رات تائیں بولے چراغ گولڑا وارث ارس مہر علی گلے گلشن بابو جی آپ فرماندے نے کہکشاں رہ گزر چاند ستارے ذرے آنکھ رہ رہ کے اٹھاتے ہیں کہ آپ آتے ہیں آنکھ رہ رہ کے اٹھاتے ہیں کہ آپ آتے ہیں جنہ جنہ گولڑے دی دال کھا دیو میرے نال بولو تے جنہ نو مہر علی دا لنگر نصیب نہیں ہویا میں دعا کرانگا اللہ انہوں نے بھی گولڑے دی دال عطا فرمائے گا کہکشاں راہ گزر چاند ستارے ذرے آنکھ رہ رہ کے اٹھاتے ہیں کہ آپ آتے ہیں چاند ستاروں میں نصیر آج بڑی ہلچل ہے یہی آثار بتاتے ہیں کہ آپ آتے ہیں سلامت رہو اللہ تعالیٰ تمہانوں رنگ لا اس طرح نصیب فرمائے میرے بھائیوں اور میرے دوستوں میرے نبی ایڈے سونے نبی یوسف نے ایویں تے نہیں آکھیا نا کوئی گل تکیے تے تاں آکھیا آئے تے جنہ پھر کلمہ پڑھیا نا حضور دا انہاں بھی لوکاں نوں دسیا ہے بھئی ایویں نہیں پڑھیا کلمہ کوئی گل تکیے تے تاں حضرت برا بن عازب آخری میرے جملے نے حضرت برا بن عازب رضی اللہ تعالیٰ عنہ آپ فرمانے میں نو سرکار نال کوئی پیا کم رات دا ٹائم سی تے میں گیا نا سونے نی بارگاہ اگے گیا نا تے سونا زلفاں کھول کے تے حجرے تو باہر ایک سرخ دی چادر کنیاں تے پا کے تے بیٹھا وے تھوڑا جہا ہولی بولے پولیس دی گڈی بھی آئی نے جڑا اچھا بول سی ہن پرچا ہو سی جے ایک باری پھر ذرا جینے بولو جڑا بندہ قسم چاہ کے آیا ہے میں بالکل نہیں بولنا وہ اپنی قسم بن دے وے کفارہ جانے اچھی سبحان ایک باری پھر ذرا سبحان اللہ اچھی میں نو ایک بندہ آدھا مولوی صاحب تقریر وچ کھل کے ایک جگہ تے میں تقریر کرن گیا تے میں نو آدھا مولوی صاحب یہ بار بار سبحان اللہ اکھوا کے تقریر نہیں داد لینا ہے اور میں کہا نہیں یارا داد نہ لینا آنا ہے پھر کیوں اکھوانا ہے تے میں نہ میں مذاق وچ آکھیا میں کیا اج کل نا پانی تو لے کے گوشت تک ہر چیز وچ ملاوٹ آ گئی ہے پتہ ہی نہیں لگنا بندہ بیٹھے بیٹھے اللہ نو پیارا ہو جانا ہے ہارٹ اٹیک ہویا تے بابا گیا بزرگ گیا جوان گیا تے میں بلانا رہنا تاکہ پتہ لگنا رہے بھئی جینا بیٹھے ہے اچھی ذرا سبحان اللہ آباد رہو سنیاں نہیں محفلاں بے ذوق لوگاں نہ اجتماع نہیں دل آوے تے سبحان اللہ نہیں تے انا للہ لا حول ولا قوت الا باللہ سنی جتھے بمن پتہ لگدا ہے نوکر بیٹھے نوکر آیا حضرت برا دن میں آیا نا تے حجرے تو باہر سونا بیٹھا گیا زلفاں سنیاں ہوئیاں تے کنیاں تے چادرے تے مینوں اپنا کام کھول گیا او مزہ نہیں آیا یار ایک باری پھر بولو میں اتے تکیا نا تے 14ویں دا چانویں پیا چمکے او میں کیا پاگلا کم بعد وچ کر لویں اتے تک 14ویں دا چانویں چمک رہی تھلے 12ویں دا چانویں چمک رہی حضرت برا بن عازب رضی اللہ تعالیٰ عنہ فرمانے میں ایک نگاہ 14ویں دے چنول میں کھاں ایک نگاہ میں 12ویں دے چنول میں کھاں ایک نگاہ میں
آسمانی چنول ایک نگاہ میں رحمانی چنول میں کیا تھوڑا جیا ویکھاں تے صحیح نہ انہاں دوواں چناں وچوں چن سونا کیڑا ہے آخر تے میرے دل نے فیصلہ کیتا ما رأیت من ذی لمت فی حلت حمراء احسن من رسول اللہ اوے لوگو اللہ نی قسم ہے او چن سونا نہیں مدینے والا چن سونا ہے چاند سے تشبیح دینا یہ بھی کوئی انصاف ہے اس کے منہ پہ چھائیاں مدینے والے کا چہرہ صاف ہے ایتے تو انہوں میں برا دی گل سنائیے آہن میں حضرت ابو حریرہ دا جملہ سناما جنہوں امام مسلم نے الجامع دے اندر نقل فرمایا ہے آپ کہتے ہیں ما رأیت شیئن احسن من رسول اللہ کأن الشمس تجری فی وجی میں جدو سرکار دے چہرے والویخنا سا تے میں نو انج لگدا سی اللہ نے سورج سرکار دے چہرے نے اندر چلا چھوڑے آئے اے تے میرے آقا دے چہرے دی گل لے میں تینو سرکار دے جسم دی گل سناواں اوے میں تے تو کسے دے نیڑے ہو کے بہ جاویے اگلے ٹیشو پیپر تے رومال اپنے نک تے رکھ لیندن لگدے 3 دناں دا نہاتا نہیں ہے بو پئی آندی ہے حضرت انس کہندے نے ما شممتو عنبروں ولا مسکوں ولا طیبا اطیب من رائحت رسول اللہ اوے کائنات دیاں خشبواں سونگن نال اتنا مزہ نہیں سی آندا جتنا سرکار دے جسم دی خشبو دا سواد آندا سی ہن ایک جملہ میرے نال مل کے بولو پنڈی تک دعاواں دیندا جاواں گا کہ کعبے والموم آیا او ایک سونا تو لگنے تے دوجا پھر بھی تو آیا ایک سونا تو لگنے تے دوجا پھر بھی تو آیا آواز نال آواز ملا کے بولو ایک سونا مل کے تو لگنے تے دوجا ایک چھوٹا جا بچہ بیٹھے ہے اور آپ اے بچہ میرے حساب وچ کوئی 8-9 سالہ دا سی یہی گل حضرت جابر بن سمرہ سرکار دے ایک غلام جڑے آخدے نے میری عمر صرف 7 سال اچھی ذرا بولے کتنی عمر سی مدینے نیاں گلیاں وچ میں پیا کھیڈاں تے میریاں نظراں اٹھیاں تے سرکار نے گلی نہ موڑ کٹ لیا میں اس بچے دے قدمہ تے واری جاواں جدے وال سرکار نبوت والے قدمہ نال ہولی ہولی چلنے آ رہے ہیں اے جویں وڈیاں بندیاں نی عادت ہوندی ہے بچیاں دے رخسار مل دین تے بچیاں دیاں گلاں تے ہاتھ پھیر دین جابر کہندے نے سونے نے اپنے ریشمی ہاتھ کٹ کے تے میریاں گلاں تے پھیرنا شروع کر دیتا مینوں تک دے جاون نارے میریاں گلاں تے ہاتھ پھیر دے جاون مینوں ویکھ دے جاون نالے میرے رخسار مل دے جاون اج میری عمر 40 سال سے اے 7 سال دی عمر دا واقعہ ہے اج میں 40 سال دا جنا میری بیوی بھی ہے میرے بچے بھی تگڑے ہو گئے جس بندے نو شک کے وہ اج بھی آ جائے اپنا نک میرے رخسار تے رکھ لوے اج بھی نک میرا ہے اج بھی جسم میرا ہے خوشبو محمد دی آ رہی ہون جیڑا بندہ نہ بولے آنا میں مائک چھوڑ کے دے کول آ جاواں گا اور ہاتھ بن کے انہوں پوچھاں گا جنیاں ناراضگی کے وے کیوں نہیں پیا بولنا ہے بچے بھی بولن جوان بھی بولن بزرگ بھی بولن پچھے والے بھی بولن اگے والے بھی بولن سجے کھبے سارے مل کے بولن کعبے والموم آیا ایک سونا رضی اللہ تعالی عنہ اے سرکار دی وہ نوکرانی ہے جڑی آدھی ہوئے لوگوں میں نو ویکھو میں وہ خوش نصیب ہاں جس دے گھر سونا دوپہر دے ٹائم آ کے کیلولا فرمایا میرے گھر ایک چمڑے دی چادر سی
اس تے سرکار نے آ کے سر رکھنا تے سو جانا. ایک دن سونا حسب معمول میرے گھر آیا تے چمڑے دی چادر تے آپ نے سر رکھیا. ایک گرمیاں دے دن سن تے میں ویکھیا آپ دی اکھ لگ گئی تے متھے تے پسینے دے چند قطرے موتیاں دی طرح نمودار ہوئے. تے میں اپنے آپ نو آکھیا تکنی کیویں شیشی لے آ, تکنی کیویں شیشی لے آ. میں شیشی لے کے آئی تے انگلی نال متھے تو دو چار قطرے دیاں بونداں لا کے میں جو ہی شیشی وچ پائیاں نا تے سونے دیاں اکھاں کھل گئیاں. مینوں ویکھیا کہ کرما لیے کے پئی کرنی. میں کہ سونیا من مونیا میرے بچے تیرے قدماں تے واری جان. پہلی واری نہیں, میں اگے بھی تجربہ کر بیٹھی ہاں. تواڈے پسینے دے چند قطرے شیشی دے اندر لے کے میں گوانڈیاں نے گھر ایک کڑی دی شادی تے گئی ہاں. انہیں لہنگا پایا ہویا, کڑیاں نال کمرہ بھریا ہویا. میں انہاں وچ بیٹھ کے تواڈے پسینے والی شیشی دا ڈھکن کھولیا تے کڑیاں نے انگلیاں دناں تھلے رکھ لیاں. حیران ہو کے مینوں کہندیاں اوے کرما لیے خشبواں اساں وی بڑیاں نے نالیاں لائیاں ہوئیاں, لیکن تو کیڑی دکان چوں لے کے آئی ہے, کیڑے بازار چوں خریدی آ؟ میں کہ میری سیو تواڈیاں خشبواں بازار دیاں نے, میری خشبو مدینے دے تاجدار دی ہے. ہن میرے جوڑے ہتھاں دی لاج رکھ کے سارے مل کے بولو کعبے وال. ماشاءاللہ سر میری بھی چنگی ہے, سر تواڈی بھی سونی ہے. ایک سونا تو لگنا ہے تے دوجا پھر وی تو مایا. مینوں ایک اور فقرہ یاد آ گیا ہے کہ دعویٰ یار دیوانے دا, دعویٰ یار دیوانے دا. او جان وکھا مینوں حسنین دے نانے دا. میں بڑا خوش ہویا اتھے آ کے جدو گلا کچھ سنیاں. علماء تے صوفیاء فرمانے بڑے بڑے چور تے ڈاکو تے بڑے بڑے بدماش جڑے سال ہا سال مسجد وچ آ کے اللہ کے نہیں جھکدے, نائی اگے وہ بھی سر جھکا دے, خدا کے نہیں جھکدے, نائی اگے جھکدے تے نائی اس طرح انہاں دے سر تے پھیردا ہے تے کینچیاں انہاں دے سر تے چلاندا ہے. صوفیاء فرماندے اللہ کے تے نہیں جھکے, نائی اگے کیوں جھک گئے؟ او دی وجہ دستے ہیں. ادھر تکیو, او آخدے وجہ اے وے کہ نائی کول وال کٹن دا علم ہے تے علم چاہے ادنا درجے دا ہوئے یا اعلیٰ درجے دا, چنگیاں چنگیاں جڑیاں دے سر جھکا لیندا ہے. میں تواڈے کول پوچھنا چاہنا کہ نائی کول آوے وال کٹن دا علم تے سر جھک جاون تے جس بچے دے سینے چ قرآن آ جائے. ایک باری ذرا پھر بولو سبحان اللہ. جس بچی دے سینے وچ اللہ دے نبی دا دین آ جائے, او بچی تے بچہ کتنی عظمت والا. امام غزالی رحمت اللہ تعالی علیہ فرماتے ہیں جس خاندان میں کوئی بچہ قرآن کا حافظ نہ ہو, قاری نہ ہو, عالم دین نہ ہو, وہ خاندان مردوں کا خاندان ہے, زندوں کا خاندان نہیں ہے. آج لوگ کہتے ہیں میں چودھری ہاں, میں راجہ ہاں, میں ملک ہاں, میں نواب ہاں, میں وڈیراں, اور حال ہے وے کوئی ایسا بچہ نہیں جڑا میت نو غسل دین دا طریقہ دس دے وے, کوئی ایسا بچہ نہیں جڑا پیو دا جنازہ پڑھا دے وے. اج تے حال ہے وے حالے پتر یا دھی ماں دے پیٹ وچ ہوندی ہے تے گھر والے سارے سر جوڑ کے بہ جاندے نے جمسی تے تھانے دار بنا, ایک آدھا ہے جمسی تے ڈاکٹر بنا سا. اور میں کیا خدا دا نام ہے حالے اس بیچارے نو پیدا تے ہون دیو, ہونے نال بہ گئے ہو. تے میں تکیا پنڈی دے اندر 5-5 سال دے بچے ماما انگلی تو نپ کے سویرے مردیاں انہاں نو سکول وچ لے جاندیاں. اللہ نہ کرے بچہ صحیح پیدا ہویا انگریزاں دے حوالے, اگر اللہ نہ کرے لولا لنگڑا یا بیچارہ معذور پیدا ہویا تے مدرسے دے استاداں نو فون کیتا, استاد جی ساڈے بچے نو پڑھا سو.
میں کیا او عقل دے آنے ذرا غور تے کرنا، انگریزاں نے اج بھی تیرا وہ بچہ قبول کیتا ہے جڑا ٹھیک تے صحیح سالم، ویکھنا صحیح سالم بچہ انگریزاں دے حوالے، روٹ پبلک سکول دے حوالے، ایجوکیٹر دے حوالے، صدیق پبلک دے حوالے، ہندوؤں تے یہودیاں دی تعلیم حاصل کرن واسطی، لیکن تیرا معذور بچہ مدرسے دے حوالے، مسجد دے حوالے۔ چودھری صاحب کہندے نے کوئی گل نہیں، چلو امام تے بن جائے گا، مسجد تے سنبھال لویں گا، اور مدینے دے تاجدار دی مٹی مٹی آواز فضا نو چیر دی آندی ہے، اوے میرے غلاماں ذرا غور تے کرنا، اج بھی تیرا او بچہ انگریزاں نے قبول کیتا ہے جڑا ٹھیک تے صحیح سالم ہے، تے میری رحمت اج بھی تیرے بیماراں نو سہارا پئی دیندی ہے۔ وہ نبیوں میں رحمت، آئے ہائے وہ نبیوں میں رحمت، لقب پانے والا، مرادیں غریبوں کی پر لانے والا، وہ اپنے پرائے کا غم کھانے والا، مصیبت میں غیروں کے کام آنے والا، اور جن کا بھری دنیا میں کوئی بھی نہیں والی، ان کو بھی میرے آقا سینے سے لگاتے ہیں۔ میں اس ماں دا بیٹا ہوں جس نے اپنے 6 پتروں کو قرآن دا حافظ، کتنے پتر؟ 6 میں باں کھلی کر کے تے دعوے نال بیاخداں، میری ماں اور میرے والد نے کسے مدرسے پڑھن وقت نہیں بھیجیا۔ میری اماں میں نواہدی سی پتر باہروں بندہ سودا تاں لیندا ہے گھر دی دکان خالی ہوئے، میں بھی حافظ آواں، تیرا والد بھی حافظ ہے، لوریاں دینے ماں نے 18 پارے پڑھائے، جڑے باقی 12 بچ گئے او والد نے پیار نال پڑھا چھوڑا۔ یہ میرے والدین دا اعزاز ہے اور انہاں دا فخر ہے۔ میں قرآن دی اور اللہ تعالیٰ دے کلام دی خاطر اور اس دی عزت دے نال، قرآن دی عزت جڑی مینوں عطا ہوئی ہے، میں پاکستان تو علاوہ 6 ملکاں میں جا کے پاکستان دی نمائندگی کی۔ اللہ یہ سارا میرے والدین دا فیض ہے۔ بچہ جدو زبان کھولے، اودی زبان کھلے، بچے نو یہ نہیں آکھنا پتر پڑھ الف انار، بے بکری، سی کیٹ تے ڈی ڈاگ، یہ بچے اللہ نے کتیاں تے بلیاں وستی نہیں دیتے۔ بچے دی زبان کھلے تے بچے نو آکھنا پتر پڑھ الف اللہ، با بسم اللہ، میم محمد، قاف قرآن، فا فاطمہ، ہا حسین، تاکہ بچے نو پتہ چلے میں کسی یہودی دے گھر نہ آیا، محمد دے نوکر دے گھر آیا۔ میرے دوستو اور میرے بھائی، بندے 2 گلاں پہ کر دے ہو نا، 2-4 بندے اور بھی بیٹھے ہو، عام گل ہوئے تے سب دے سامنے کر دے سی، خاص ہوئی نا گل انہوں آکسی ذرا تھوڑا جہا سیڈ تے آئے، اچھی بولو نا یارا، عام گل ہوئی تے سارے دے سامنے، خاص ہوئی نا ایتھو نفسی تے انہوں آکسی تھوڑا جہا باہر آنا، باہر جا کے گل کر سی، زکاة دا حکم اتھے ہی، روزے دا حکم اتھے ہی، حج دا حکم اتھے ہی، نماز دی واری آئی، اللہ کیا سونے ذرا اتھے آ، سونے ذرا اتھے آ، اللہ نے نماز دا تحفہ عرشاں تے عطا۔ غوث پاک دا نام لینا بڑا سوکھا ہے، پیراں نے پیر دیاں تعلیمات تے عمل کرنا بڑا اوکھا ہے۔ غوث فرماندے ہیں جڑا بندہ جان بوجھ کے کئی نمازاں چھوڑ دے وے اور کئی دن نماز نہ پڑھے، انہوں مسلمانہ دے قبرستان وچ دفن نہ کرو۔ سلطان العارفین سلطان بہو فرماندے ہیں بے نمازی کو خنزیر بھی پناہ منگدا ہے۔ شیخ سعدی دا فتویٰ میرے کو ٹھپے تے مورا لگیا پیا ہے، آپ فرماندے ہیں بے نمازی کو قرض نہ دیا جائے۔ کسے پوچھیا کیوں؟ رو کے آکھیا جڑا رب دے قرضے نہیں دے سکیا، لوگاں دے قرضے دے واسطہ پہ دیتا۔ مسجداں ٹائلاں نال، لائٹاں تے فانوساں نال آباد نہیں ہوندیاں، سجدیاں نال آباد ہوتی، قرآن کی تلاوتوں سے آباد ہوتی ہیں۔
اللہ اور اس کے حبیب کے ذکر سے آباد ہوتی ہیں. یہ ضرورتیں ہیں ساری مساجد کی، خوبصورتیاں ہیں، لیکن اصل خوبصورتی مسجد میں سجدے ہیں، قرآن کی تلاوتیں ہیں. میرے بھائیوں اور میرے دوستو، میں اے نہ آخدا میلاد دا مہینہ آوے جھنڈے نہ لاؤ، جلوس نہ کڈو، گلیاں چونے نہ پاؤ، سینے تے سرکار دے نالین نہ لاؤ، ساریاں محبت دیاں دلیلاں ضرور کرو، لیکن جوں ہی چند چڑے نہ ربیع الاول دا 2-4 راشن دے پیک ہر بندہ اپنی ہمت توفیق دے مطابق، جس وچ تھوڑا جہا آٹا، تھوڑی جہی چینی، تھوڑی جہی پتی، جتے بھیجیا جا رہا ہے اتنے بچے بھی انتے 2-4 کھلونے پا کے اتو پیک کر کے لکھو تحفہ میلاد النبی، غریب رشتہ دار دے گھر بھیجو گے، مدینے والا نبی راضی ہو جائے گا. یہ بھی حضور کا میلاد ہے. اللہ ہمیں سمجھنے کی توفیق دے. اسلام چند نعروں کا نام نہیں، چند رسموں کا نام نہیں، چند رواجوں کا نام نہیں، بلکہ زندگی کے ہر گوشے میں نبی کی غلامی کا نام اسلام ہے. اللہ ہمیں اسلام کی سچی تصویر نصیب فرمائے اور ہمیں پورا پورا اسلام میں داخل فرمائے. میں آپ حضرات دا بہت ممنون ہاں، باوجود اس تے کہ میں اج کوئی اپنے ذاتی کسی مسئلے دی وجہ تو پریشان سا، لیکن میں ناغا نہیں کیتا. حاضری لوائیے تے میری حاضری صحیح کر کے لائیو، پوری کر کے. اللہ تعالیٰ تو انو رنگ لائے، لوڑاں دیاں تھوڑا نہ دے. آمین. بخیل بن کے نہیں، سخی بن کے. لے او یار حوالے رب دے اے میلے 4 دناں دے، اس دن عید مبارکوں سی تے جس دن پھر ملا. اللہ عزت. 2 منٹ واسطی سارے احباب بیٹھے رہے ہو. میرے نال دربار عالیہ گولڑا شریف تو ایک قاری صاحب بہت خوبصورت قرآن دے قاری تے حافظ، جڑے سینکڑاں بچیاں دے استادن تے بڑے بڑے علماء تے مشائخ نال انہاں دا وقت گزریا ہے. سچی دساں انہاں دی پردہ داری دی گل ہے. انہاں دے کوئی بچیاں تے کوئی گھر دے حالات تے کوئی ایسی آفت مصیبت آئی ہے، بیچارے پریشانن اور دکھی بہت زیادہ. تے میں اپیل کرداں بخل نال نہیں، سخاوت نال انہاں نوں داد دینی ہے. اور 2-4 جملے نعت شریف دے پڑھسن. بہت خوبصورت نعت خان